سی کل جڑا دن چڑھنا میدان وچ پہلے میں ویسا اکبر دے نا چاچا جوان بھراواں دا زور کمر چاچا تو میدان وچ ویسے تے میرے بابے دی کمر دا زور ٹرٹ ویسی جدن دوواں چاچے بھتریجے دی تکرار ودی ہے پاسے نالو حسن دا یتیم بول کے آتا چاچا عباس تے بھائی علی اکبر تو سدوئے میدان وچ نہ ونجو جو ایک دے ونجن دے نال میرے چاچے دی آنکھیں دا نور گم ہو ایک دے ونجن دے نال میرے چاچے دی کمر دا زور مک دے غازی آدھے وط ونجے کون نک نکے ہاتھ بن کے آدھے میں جو ایک بیوہ مارا بچ رہا میں میدان اس ماریا جاواں میری لاش تجھے دی مرضی آوے روے تے وہاں میں بے شک نہ روے شبیر اگے وقت کے قاسم نوحان اللہ ہے سیدہ دے قاسم کہیں ڈسی جو تو یتیم ہے میں چاہی توڑی پوری کوشش کرتا رہے جو تینوں یتیمی دا احساس نہ ہو اے رات مرن دے پروگرام بن دے رہے پنڈا لیا چڑھ پیا ڈاویں دڑی دعا کریا نہ ڈاویں دڑی چڑھیا نہ بطول دی گدی اے 10ویں دا دن چڑھے میں بیٹھ دے قریب آواں ایو شہزادہ میر قاسم اپنی ماں دے خیمے دے بائے تے ماں پتر نو آندیاں ویکھے نا تے تلیاں ٹیک کے اٹھی گئے قاسم جی اماں اجے توڑی میدان وچ نہیں گیا سیدہ دے اماں میں چاچے کو لوینا چاچا اجازت نہیں دینا اماں جے میں خیمے چاہنا تو میں نو خیمے چ نہیں بان دیندی اماں میں یتیم دا قصور کیے میری سین قاسم دا ہاتھ نپ کر دن آ تیرو اجازت لے دیواں جتنی سمجھ آوی میں ہر ممبر دے ہاتھ پہ بندا 2 یا 3 دن رہ گئے انہاں دناں چ ہائے نہ کرسے تے قدر کرسے ہائے تیرے واسطے چ ہاں تیرے واسطے چ نہیں وہ لکھ دین کہ سین قاسم نو لے کے ٹری یہ 7 قدم حسین دے خیمے تو دور ہے حسین اکل لیتی غازی کرسی لے آ میری عزت بھر جائی پہ میری سین اکل لیتی ہے حسین میں کرسیاں تے باہر نہیں آئی شبیر میں کچھ منگن آئی ہوں حسین دن بھر جائیے میں سوچ کے منگے آئے مدینہ نہیں ہے کربلا بی بی آدھی حسین منگدی ہی کو جام میرے قاسم نو موت دی اجازت دے لفظ موت میری سینڈ دے منہ چو نکلیا اکبر دے بابے دی انکھی نہیں ساون دے بدل بن گئے سیدہ دے بھر جائی پردیس وچ بڑا اوکھا سوال میں قاسم نو میدان وچ کیویں ٹوراں میریاں 2 مجبوریاں پہلی مجبوری جڑا مینوں بھرا دا ہجر مجبور کر دے میں قاسم نو ہاں نہ لینا میری سکھ گھٹ ہو دوجی مجبوری فرمیندن میری دھی دا گھر برباد ہو اس تے بی بی بیا دیئے نا حسین اما بطول دی عزت دا واسطے میرے قاسم نو موت دی اجازت دے حسین دن کیوں بی بیا دیئے میں معاشرہ لے دیہڑے تواڈی ماں دے متھے کیویں لگ سو من گلا دے سی فروا میرے پتر تے کربلا چوکھی بڑی آئی تے اپنی اولاد نو پیارا کیتا اس ویلے حسین دے ہاتھ کمر تے آئے سیدہ دے بھر جائی ٹور وانج میری جوے دی بی بی نکسی آما بھیڑا یقیناً پردے دے اندروں بیٹھی ہیں اللہ اس طرح پردے سلامت رکھے جو اللہ انہاں دے حصے دے تو ان سمجھ آوے آئے کرے آئے 3 قدم قاسم دی ماں ٹوری ہے تے شبیر حقل لیتی ہے بھر جائی اماں جی حسین فرمیندن اولاد جوان ہوئے تے ماما دیا دلہ چ بڑیاں حسرت ہوئے تیرا قاسم جوان فرمایا ہاں حسین کوئی آخری حسرت ہے بی بی آدھی ہکو حسرت ہے جو میں قاسم نو ایک سونی جی پوشاک پواؤں سیدہ دے پوشاک تو سن پواؤ قاسم نو پاگ میں حسین بن سکتا تیاری کر دے ہوئے آئے بھائی بداج ملاؤ میں کوین کرا میری سین قاسم دا ہاتھ نہ پیا اللہ دا خیمے چلے آئی تبرکات اللہ صندوق کھول کے سونی جی پوشاک قاسم دے زیب تن کی تھی ادو شبیر ہوئے ان خیمے چ داخل آلیہ بھائی بدھا کیا دی حسین پتران پگا دا بیوی بندے سونے لگ دے شبیر ایک باری قاسم نو پاک بندے بزرگا دین کہ حسین بھرا حسن دی پاک چاہیے قاسم نو بننی شروع کی تھی ہر پیج تے پہ پڑھ دے سورہ دا بابا انہا للہ و انہا علیہ راجعون ایک گل ہے بھائی بزرگا دین عرب دا دستور آئی جڑا کوئی جوان میدان اچ جاوے ان دی پاک داخری پہ چتو دی ولایا ویندا مگر حسین قاسم دی تاجو نہیں ولائی اینج باندھ اشارہ کر کے پردے داراں نو آندا ہن ویکھو کوئی آدھی ہائے میرا تھیرا والا بچڑا کوئی آدھی ہائے ماں دی 13 سال دی محنت بچڑا کوئی آدھی ہائے میرا ویر حسن دی نشانی بچڑا اور تاریخ کربلا بعد از حسین سب تو بہادر ہے جناب عباس وہ لکھ دیں کہ غازی دی جس لے دید پہ یہ تے ٹھا نکل گئی قاسم میرے جینیاں کفن کہیں پوائے پاسے نہ لواز آئی علماء لگبرا نہیں قاسم نو کفن میں حسین پوائے میں جاندہ جو میرے قاسم میدان اچ وجنے وقت جیندہ واپس نہیں بلنا اس ویلے خیام اچ پتھران دا ماتم شروع ہویا جڑا غازی قاسم نو چاہ کے گھوڑے دی زین پہ باہایا
آخری چھتر ان دے بعد میں 2 منٹ دا وین کراں. ماں اگو ول لئیے پتر دے سینے تے نادی علی پڑھ کے دم پہ کر دیے تے بی بی آدھی اج تیرا بابا ہوے آ مینوں دسن دی لوڑ کوئی نہیں. قاسم اجے دی لڑی جو لوگ آکھن قاسم نہیں اج حسن میدان کربلا اج پہ لڑدا ہے. ماں دے پاسے ویکھیا تے تو دعا کری تے پتر دی جنگ ویکھی. بی بی آدھی تو کرنا ہے حملہ میں خیمے دی دہلیز تے کھلو کے ویکھڑ اج کر کے متھے تے ہاتھ رکھے میرا سلام ہوئے. قاسم گھوڑا بجایا غازی ٹبے کربلا تے تلوار ہاتھ چ لے کے کھلوتے. ایک پاسے حسین ایک پاسے جناب عباس خیمے دے در تے کھڑوتی ہے قاسم دی ماں. ایک کمینے تاریخ نے جس طرح ارزق لکھے کہ 7 پتراں نال کربلا آئی اے آدھائی میں لڑساں علی دے پتر عباس نال. میں سنے جو غازی بڑا دلیر ہے وہ 7 پتر بھیجے سن تے حسن دے یتیم فنار کیتے تے پھر آپ اٹھے تے غازی بھجے شبیر والے پاسے قدمہ تے ہاتھ لا کے پیا دے ہن میں اجازت دے او بڑا ظالم ہے میرا قاسم مار لے. شبیر سینے تے ہاتھ رکھ کے پیا دے غازی گھبرا نہیں میں حسین جو کھڑوتا پنڈ والے اجے ہی آئے نہ کر سے تے قدر کر سے بندے دی آئے نکل سی جے دل وچ قاسم دا تے حسن دے یتیم دا غم میں ارزق ملعون دا نا سر قاسم تن تو جدا کر کے تلوار دی سر تے نوک چاہ کے نا پیچھے دے پیراں سٹ کے پیا دے ارمان ہی ہے اج ایک گھٹ پانی دا ہوے آ تیری گھٹ دا مول پے. ارزق دا سر چاچے دے پیراں سٹیا حسین آدم قاسم ولوان میں وین کرن بہوں گزر گئی تھوڑی رہ گئی تھوڑا واضح سن آ کے پھر حملہ کی تس فوجہ نصیحت بڑا سونا پیا لڑدا بزرگاں دے جٹا زین تے آ قاسمہ جٹا زین تو لتھے تقسیم ہو گئے. ایک وین جی پہلا مہر لا وین ایتھے ہی پتہ لگ سی میں کتنا وین کرنے او دن سونا ودا لڑدا جٹا گھوڑے تو لاڑ پے گیا سمو خیام والے پاسے کر کے پیا دے یتیم نواز یتیم سمجھ کے تے توڑے لاش یتیم تے آوان قاسمہ دے میرا کوئی نہیں بچیا کربل وچ وہ میری آکے قبر کیڑا بندے جڑا جے آئے نہ کرے خیام والے پاسے منہ کر کے پیادا ہے میرے پھنس گئے پیر اور رکاباں وچ گھوڑے تو آپ لاون جے ہو سکدے. صدقے بھائی آلیہ راضی ہوئے اکبر دا بابا راضی ہوئے قاسم حکر لیتی ہے چاچا جلدی آ بچڑا جھان پیئی. شبیر دی پاک دے پیچ کھل کے گلے چاہ گئے ہاتھ حسین کے دوے قبر دے آ گئے. آلیہ لڑکنا دا ہٹا کیا دیے حسین کیا ہویا سیدہ دے بھیڑ میرا قاسم ہویا. بی بی آجی کن میں نے سیدہ دے قاسم نو ملن وینا تاریخ دیے شبیر خیمے جو نکلے آئے ہر پاس سے نظر ماری حسن یتیم نظر نہیں آیا. سیدہ دے قاسم جتھے بھی بول جڑا دوجی بار کوئی جواب نہیں آیا. سیدہ دے قاسم میں امام ہو کے حکم دے نہ بول او پنڈا لیا امام دا نہ آیا ایک جا تو نہیں کئی جا تو لاش دے ٹکڑے اٹھے ہر ٹکڑے چو آواز آئیے چاچا میں تھائی لتھا پیا. صدقہ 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 علی راضی ہوئے اکبر دا بابا راضی ہوئے ہن اصغر دا بابا بے سچین دے ایسے حالت وچ میں قاسم دی لاش خیام وچ گھن ونجا کوئی مرن تو پہلے مر ویسی کار سوال جو حسن دے یتیم نو کیویں چاہیا اس بزرگاں دے آئے حسین کربلا دی رے تو قاسم دی لاش دے ٹکڑے چننے شروع کیتے او وینے جڑا وین پہلے سال سرکار غازی دی ذریعے کیتا شبیر روایت کر دے میں ٹکڑے کے چنداس میں ڈٹھے ایک نقاب پوش جوان جڑا ٹکڑے چننی مدد ودا کر دے میں آکھیا کون اس ویلے میری مدد کرنا لا نقاب پوش شیر تو نقاب ہٹا کے آدھے نہیں ہو سجاتا تیڑا ویر حسن او میڈا جان ویرن آیا چھوڑ کے میں بقیہ ودا چندا اجرکم من السیدہ عالیہ سین راضی ہوئے یقیناً میری سین قاسم دی پاک اماں پردے چ بیٹھی ہے آئے اتنی سونی کری جو سین راضی حسنہ دن ہن دا راضی ہے شبیرہ دن راضی جی میں تیرے قاسم وفا کی تین جہان تے کوئی وفا نہیں کر سکتا. شبیر قاسم دی لاش دی چھوٹی جی گٹھڑی بنائیے 7 قدم خیمے والے پاسے ٹر دے 7 قدم پیچھے ٹر دے قاسم دی ماں دی دید پئی آتی ہے حسین کتھے میرا قاسم گیا دفن دا نہیں کر آیا دفن دا نہ آئے سورا دا بابا جان بھی ہے اچھا وین کر کے پیادا ہے جے دفن دے کعبہ آئے او لاش ہوندی آندا بن وچ میں دفنائے مینوں کوئی حصہ
نوکریاں شبیرہ دن پردے دارہ نو آکھو جو حسن یتیم دی لاش آ گئی ہے پیٹا لے لیا قرآن رکھ لے میرے سر دے مستورہ قاسم دی لاش ویکھیے کوئی آدھی ہائے او میرا سہرے والا بچڑا کوئی آدھی ہائے او میرا پھرا حسن دی نشانی بچڑا ماں یہ تے آدھی ساریاں کان چکرو میں پتر نال ایک عجیب جی اویڈ کر لے شبیرہ دن میں ڈٹھے بھر جائی لاش دا ایک ٹکڑا چاہی دیئے ویکھ دیئے ترک چھڑے دیئے شبیرہ دن کیا بیٹھے کریں دیو رنیے تے رو رو کے پیا دیئے بیٹھی برگ گلے دیاں آئیو چیرے دے منہ پتر دا چم دی حامی بی بی آدھی میں نو نہیں لب دے اور رخ ساری دے وہ میں ڈٹھے ہن برگ تمامی میں نو نہیں لب دا صدقہ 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 ایک ویڈ دی جس کا حکم آئی حسین قاسم دی لاش رکھی خیام وچ سجے کھبے ویکھ کے پیا دے نما فضا میری دھی کبرا نظر نہیں آ رہی ایک باری میری دھی نو آنکھو جو وارش دی لاش آ گئی ہے فضا دوڑ کے گئی ہے کبرا جلدی آ بابا پہ بولیں دی میری سین آئی ہے تیاد یہ ساری مستورہ کن چکروں میں وارث نال ایک عجیب جی اویڈ کرنے مستورہ کن کیتا تے تھی حسین دی چھن پہ یہ بی بی آدھی ہے اٹھی جاگے وے سہرے آوالے آ کوئی خیر دی خبر سناوے ہاں اٹھی جاگے وے سہرے آوالے آ کوئی خیر دی خبر سناوے آ تیرے سہرے خاک چرول گئے توڑے گا نا واپس لاوے ہاں ایک کو بین کر سا تیری ہائے بلندوں میں تیرا سلام کرا ترے دفعہ میری سین بلائے قاسم دا کوئی جواب نہیں آیا حسین دی تھی زمین تے چھن پئیے مستورہ پتھرہ دا ماتم کی تے رنیے تے رو رو کے پیا دیئے تو امیر دا پتر ہے بولتا صحیح تینو ملن غریب دی دھی آئی تو امیر ماتم کرنا تو امیر دا پتر ہے بولتا صحیح تینو ملن غریب دی دھی آئی میرے پہ کے صحابرے مارے گئے تینو ملن پھراوا علی دی ادھیاں راضی ہونے چلو میں تھوڑی جی محنت ہور کردا ایک وین ہور کردا جڑا ہے نکل سکیا ہو سکتا اس دی ہے نکلے کبرا وارث دی لاش تے وین پہ کر دیا قاسم دی بھیڑ جناب سجاد حرم بھرا دی لاش تے آئیے آدھی کبرا حوصلہ کر آدھی حوصلہ کیویں کرا قاسم دی بھیڑ آدھی اجڑ تمہیں گئیاں بی بی آدھی تو کیویں اجڑی ہے رنیے تے وین کر کے پہ آدھی تیرے ویر دی نسل چو لکھ حسین میرے ویر دی نسل تا ماتم کرنا تیرے ویر دی نسل چو لکھ حسین میرے ویر دی نسل تا مک گئی ہے ایک اچھڑ دیا ویکھ کے گھوڑے تو ایدی امڑی دی کمر تا جھک گئی آواز بلند صلوات مومنین کل کی مجلس کا اعلان غور سے سماعت فرما لیں کل 8 محرم الحرام کی مجلس چودھری اشواق حسین نازب DSP دفتر صبح ٹھیک 9 بجے ان کے مکان پر مجلس آغاز شروع ہو جائے گی جس میں جناب علامہ پروفیسر طاہر شبیر گیلانی صاحب اور ذاکر عالبہ جناب ساجد حسین بخاری صاحب ذاکر عالبہ چودھری اکرام ارشد موجیاں اور بھی کافی علماء و ذاکرین خطاب فرمائیں گے اور دوسرا اعلان بعد نماز